واقعہ پڑھتے ہیں کہ رسول کریم علیہ السلام نے مکہ فتح ہونے تو بعد جدو حنین تے چڑھائی کی، جنہ مال غنیمت دا اس جنگ چ ہاتھ آیا کدی ہاتھ نہیں آیا۔ اونٹاں دیاں کتاراں تے بکریاں تے سونے چاندی دے ٹھیر تے لونڑیاں اور غلام حنین تے بہت اللہ تعالیٰ نے مدد فرمائی۔ تو رسول کریم علیہ السلام نے زیادہ مال انہاں لوگاں نوں دتا جڑے نویں نویں مسلمان ہوئے سی۔ مکہ فتح ہوئے تو بعد مؤلفۃ القلوب یتلقا 100 اونٹاں دیاں کتاراں تے دتیاں ابو سفیان نوں، یانا بن حسن نوں، اقرا بن حابس، یہو جہا سارا نوں بہت دتا، مدینے والا نہیں دتا۔ جڑے نوجوان سی انہاں دے دلاں چ گلا پیدا ہویا اور انہیں آپس گلاں کیتیاں، یہ وہ لوگ ہیں جنہاں نے اللہ دے رسول نوں وطنوں کڈیا، ساڈے نال اینیاں جنگاں لڑیاں، دین دے دشمن سی، ہن کلمہ پڑھ لیا تو ترقی ہے، ساڑیاں تلواراں چ انہاں دا خون ٹپکدا تے اللہ دے رسول نے مال سارا انہاں نوں دے۔ اس گل دی خبر رسول کریم علیہ السلام نوں بھی ہوئی۔ حضور پاک نے خیمہ لگوایا، مدینے دے سرداراں نوں بلا لیا اور پوچھیا بیا گلاں میرے تک پہنچیاں، انہوں نے فرقیا بے اللہ دے رسول کسے سمجھدار بندے گلاں نہیں کیتیاں، مگر جواناں دی زبان تے ضرور ہے، اسی مکردے نہیں، بے نوجوان جڑے انہوں نے گلا پیدا ہویا۔ اللہ دے رسول علیہ السلام نے اس ویکھیا، بڑے عجیب انداز نال انہاں دے دلاں نوں ٹھنڈیاں کیتا، اور یہ انداز بیان بھی اللہ دے رسول نوں نصیب ہو سکتا۔ آپ نے فرمایا تانوں بالکل حق پہنچدا بھی تسی کہو تیرے تے کوئی ایمان نہ لیا تے اسی تیرے تے ایمان لیا، یہ تسی کہہ سکتے جے لوگاں مینوں نہ منیا تے تسی منیا، مگر جدوں حضور نے فکرے شروع کیتے چیخاں نکلیاں، روئے، انہاں آکھیا اللہ دے رسول احسان ساڈا نہیں احسان تیرا، اسی ایمان لیا ساڈا کہڑا احسان ہے، یہ تے تیرے پروں اللہ نے ساڈے تے فضل فرمایا۔ آپ نے فرمایا تسی یہ کہو بھی تینوں کسے تھاں نہ دتا، میں سب قبیلیاں کو پھریا کوئی نہیں منیا، اپنے شہر لے جان تساں تھاں دتا، تسی کہہ سکتے، پھر بھی روئے کہ نہیں اللہ دے رسول تے ساڈی عزت ودی، تسی اخیر تے حضور پاک نے جدوں جملہ فرمایا کہ کیا تسی اس تے خوش نہیں کہ لوگ اونٹاں دیاں کتاراں لے کے چلے جان، تسی اللہ دے رسول نوں لے کے اپنے شہر میں چلے۔ انہاں آکھیا اللہ دے رسول اسی راضی ہاں، بالکل خوش، اسی مال کی کرنا، اللہ دے رسول علیہ السلام ساڈے چ رہن، یہ ہوئی بڑی گل۔